دے کے 50 نماز اللہ نے ٹوریا موسیٰ نے پھر واپس اللہ ول موڑیا موسیٰ نے پھر واپس اللہ ول موڑیا کہ ماڑے نے تیرے امتی نہ اے نہ بھار سے سونا میرا آقا تے سونے سونے نین حلیمہ دا پیارا تے آمنہ دا چین حلیمہ دا پیارا تے آمنہ دا چین آئیے کائنات دے لوگو سب تو پہلا دروازہ جس دروازے نو باب الصلاۃ کیا جاندا ہے جس تو نمازی گزر کے اللہ رب العالمین دی جنت دے مہمان بن جان گے اے دروازہ تسی یاد رکھنا ہے باب الصلاۃ پہلا دروازہ آئیے دوسرے دروازے دا تعارف کرانا چاہنا نبیاں دے امام پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مزہ نہیں آ رہا دل نو سکون نہیں مل رہا تہاڈی طرفوں محبت دا ثبوت نہیں مل رہا دوبارہ میں پڑھاں گا اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے نام دے نال محبت دا اظہار کرنا ہے نبیاں دے امام پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اینج گل سمجھ نہیں آئی تے دوسری طرح بیان کرنا چاہنا سونا لب جدوں اپنے کھولدا سی سونا لب جدوں اپنے کھولدا سی اوتے ہیرے موتی رولدا سی اوندا بولنا رب دا قرآن آیا کل نبیاں دا سلطان آیا او کل نبیاں دا سلطان آیا او کل نبیاں دا سلطان آیا کوئی پونج دے پیسن شجرانو او کوئی شجرا تے کوئی حجرانو اینا در در دیا پجاریانو اینا در در دیا پجاریانو ایک در تے آن جھکانا یا کل نبیاں دا سلطان آیا آمینہ دلال پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان آپ نے فرمایا وَمَنْ كَانَ مِنْ أَهْلِ الْجِهَادِ دُعِيَ مِنْ بَابِ الْجِهَادِ جڑا انسان اللہ رب العالمین دے رستے اندر جہاد کرنے والا اللہ رب العالمین دے رستے اندر تگو دو کرنے والا اللہ رب العالمین دے رستے اندر تلوار چلانے والا اللہ دے رستے اندر نیزہ چلانے والا اللہ دے رستے اندر بندوق پسٹل چلانے والا اللہ رب العالمین دے کلمے نو بلند کرنے والا حتیٰ کہ اپنی جان دا نذرانہ پیش کر کے کائنات تو چلا جاندا ہے انعام کی ملے گا فضیلت کی ملے گی شان کی ملے گا آمینہ دے لال پیغمبر نے فرمایا خون دا قطرہ زمین تے بعد اندر گردا ہے اللہ سارے گناہاں نو پہلے معاف کر دیندے نے فضیلت کی ملے گی جنت اندر خود بھی جائے گا اپنے اہل و عیال دے وچوں 70 آدمیاں دی سفارش کر کے جنت اندر لے کے جائے گا اتنی عظمت اتنا شان اور مقام اللہ رب العالمین نے مجاہد دا بنایا ہے اسی جہاد تے نہیں کر سکتے اسی فلسطین اندر تے نہیں جا سکتے اسی کشمیر اندر تے نہیں جا سکتے لیکن آمینہ دے لال پیغمبر دا فرمان سنیا جے اسی نیت کر لئیے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا انسان جہاد دی نیت کرنے والا ہے جہاد دی تڑپ رکھن والا ہے جہاد دے بارے ان دا دل مچل جان والا ہے فرمایا اللہ تعالیٰ نیتاں دی وجہ تو مجاہد دے برابر ثواب عطا کر دیندے نے جیڑا انسان ان دے نامہ اعمال دے اندر
جہاد والا عمل ہوئے گا، کل قیامت والا دن ہوئے گا۔ باب الجہاد تو ایسے انسان نو اللہ دی جنت دا مہمان بنا دیتا جائے گا، اللہ دی جنت دا وارث بنا دیتا جائے گا۔ دو دروازے ہو گئے نے، آگے بڑھیے تیسرے دروازے دا تذکرہ کرنا چاہنا۔ اس دروازے نو باب صدقہ کیا جاندا ہے، اور نبیاں دے امام پیغمبر نے فرمایا وَمَنْ من اہل الصدقہ دعی من باب الصدقہ۔ کل قیامت والا دن ہوئے گا جن دے نامہ اعمال دے اندر سب تو زیادہ صدقہ و خیرات والا عمل ہوئے گا۔ کدھر زکاتاں ادا کرنے والا ہے، کدھر خیراتاں ادا کرنے والا ہے، کدھر فطرانے ادا کرنے والا ہے، کدھر بیوہ یتیماں دی خدمت کرنے والا ہے، کدھر طلباء دی خدمت کرنے والا ہے، کدھر علماء دی خدمت کرنے والا ہے، کدھر فقراء دی خدمت کرنے والا ہے، کدھر مساکین واسطے دسترخوان لگانے والا ہے، کدھر افطاریاں کرانے والا ہے، کدھر سحریاں کروانے والا ہے، کدھر قیدیاں نو آزاد کروانے والا ہے۔ صدقہ و خیرات کرنے والا انسان قیامت والا دن ہوئے گا، باب صدقہ تو اللہ رب العالمین دی جنت دا مہمان بنا دیتا جائے گا۔ اور آئیے کائنات دے لوگوں، بات کر دیا کہ گزارش پیش کردہ چلا جاواں۔ آمینہ دے لال پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان پیش کرنا چاہنا۔ اے سارے دے سارے اللہ دے پیارے بندے نے، اے سارے دے سارے محبوب نے، منیا لوگاں دی خدمت کرنا اے بہت بڑا عمل ہے۔ اے جناب جی مسکینہ دی خدمت کرنا بھی بڑا عمل ہے، غریباں دی خدمت کرنا بھی بڑا عمل ہے، لیکن جڑی طرف میں توجہ دلانا چاہتا، سب تو زیادہ فضیلت والا عمل، سب تو زیادہ اعلیٰ عمل، انسان اپنا مال طلباء تے لٹان والا بن جائے، دین والیاں تے لٹان والا بن جائے، علماء دی خدمت کرنے والا بن جائے۔ تسی کہو گے مولانا صاحب تسی اپنی تائید کر رہے ہو، تسی قاری صاحب دی تائید کر رہے ہو، تسی اپنی سائڈ لے رہے ہو۔ نانا میرے مسلمان ویرا، انصاف دے نال ایمان دے نال سماعت کرنا۔ آمینہ دے لال پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دے کول شاگردی حاصل کرنے والے، علم پڑھنے والے، دین سکھن والے اصحاب صفہ دے نام دے نال تانوں یاد ہوئے گا، تواڈے علم اندر ہوئے گا۔ اے اصحاب صفہ یتیمی والی مسکینی والی زندگی گزار دیا ہویا، آمینہ دے لال دے کولو علم حاصل کرنے والے، قرآن سکھن والے، نبی دے فرمان حاصل کرنے والے، نبی صلی اللہ علیہ وسلم دے کولے جدوں بھی کوئی چیز آیا کر دی، آپ سب تو پہلے خود نہ کھایا کر دے، خود نہ پیا کر دے، بلکہ اے طالب علم اصحاب صفہ والے انہاں نو بلایا کر دے، اور سب تو پہلے آپ اپنا مال انہاں دی خدمت اندر پیش کریا کر دے۔ ایک دن ایسا واقعہ ہویا، دودھ دا پیالہ آ گیا ہے نبی صلی اللہ علیہ وسلم دی خدمت اندر۔ حضرت ابو ہریرہ فرماندے نے مینوں بڑی پیاس لگی سی، مینوں بڑی تڑپ سی، کاش کوئی کھانا مل جائے، پین واسطے پانی مل جائے۔ اللہ رب العالمین دی رحمت ہوئی ہے، دودھ دا پیالہ آ چکیا ہے، اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے سامنے پیش فرمایا۔ حضرت ابو ہریرہ فرماندے نے میرے ذہن اندر سی کہ سب تو پہلے آمینہ دلال مینوں دودھ پین واسطے پیش کرن گے، لیکن آپ نے فرمایا اے ابو ہریرہ اصحاب صفہ جڑے علم حاصل کرنے والے نے، جڑے طالب علم نے، جاؤ طالب علماں نو لے کے آؤ۔ اصحاب صفہ آئے نے، حضرت ابو ہریرہ نو فرمایا اے ابو ہریرہ دائیں جانب شروع ہو جا، اے سارے دے سارے طالب علماں دی خدمت کردہ چلا جا۔ حضرت ابو ہریرہ فرماندے نے دودھ دا ایک پیالہ ہے، پتہ نہیں پورا آنا ہے یا نہیں آنا، پتہ نہیں میرے واسطے بچنا ہے کہ نہیں بچنا۔ اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا حکم ہویا، ایک طالب علم تو شروع ہوئے نے، پہلا بھی سیر ہو چکی ہے، دوسرا بھی پی کے شراب ہو چکی ہے، تیسرا بھی
رج چکی ہے، دوسرا بھی جناب جی فارغ ہو چکی ہے، سارے دے سارے طالب علماں نے رج رج کے دودھ پی لیا ہے، لیکن دودھ دا پیالہ پھر بھی ختم نہیں ہویا۔ آپ نے فرمایا ابو ہریرہ ہن تو بھی پی لے، ابو ہریرہ نے بھی پی لیا، پھر بھی دودھ دا پیالہ ختم نہ ہویا۔ آپ نے فرمایا ابو ہریرہ ہور پی لے، ہور پیتا، فرمایا اللہ دے پیغمبر ہون تے میں رج چکیاں۔ آپ نے سب تو پہلے نوش فرمایا۔ واقعہ بیان کرن دا مقصد اے ویکھو نبی صلی اللہ علیہ وسلم اپنی ذات نے طالب علماں نو ترجیح دین والے نے، حضرت ابو ہریرہ اپنی ذات نے طالب علماں نو ترجیح دین والے نے۔ اللہ رب العالمین دی رحمت ہے، جڑا ماشاءاللہ گلشن تسی ہتھاں دے نال لگایا ہے، جڑا باغ اے طالب علماں والا تسی اپنے ہتھاں دے نال لگایا ہے، انہاں نال محبت کریا کر، انہاں نال پیار کریا کر، انہاں دی خدمت کریا کر۔ اے تے ایسی مخلوق نے، آمنہ دے لال پیغمبر نے فرمایا کرو نکل کے جدوں مدرسے وال آندے نے، اے زمین والے رستے تے نہیں بلکہ اللہ دی جنت والے رستے تے چلن والے نے۔ آئیے کہنا دے لوگو، آمنہ دے لال پیغمبر نے فرمایا، اللہ دے پیغمبر نے فرمایا اسمان اور زمین دیاں مخلوقہ، اے چرند اور پرند، حتی النملۃ فی جوہریہا، اے زمین دی بلا اندر زندگی بسر کرنے والیاں چیونٹیاں، اے پانی دی تہواں اندر زندگی گزارن والیاں مچھلیاں، اے ساریاں مخلوقہ طالب علم واسطے خیر دیاں دعاواں کر دیاں نے۔ کتنا افضل کام ہے، بیٹیاں نو حافظ بنایا کر، قاری قرآن بنایا کر، عالم دین بنایا کر، دنیا اندر بھی عزت پائے گا، قبر بھی اللہ روشن فرمائے گا، میدان حشر والا دن ہوئے گا، اللہ رب العالمین تینو سونے اور ہیرے موتی جواہرات دا تاج پہنا کے تینو اللہ رب العالمین عزتاں والے ممبراں تے بٹھان گے۔ اس واسطے لوگو باب الصدقہ تو گزر کے اللہ دی جنت دی او مہمان بنن گے جڑے سب تو زیادہ خرچ کرنے والے نے۔ مینوں یاد آ گئے حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ، بہت بڑے محدث نے، توجہ میری طرف کرے آجے، اب بیٹے تسی بھی آرام نہ توجہ میری طرف کرے آجے۔ عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ دا نام سنیا ہوئے گا، کتنے بڑے محدث نے، کتنے بڑے امام نے، کتنے بڑے فقیہ نے، اللہ نے بڑا علم عطا فرمایا ہے، لیکن علم دے نال نال اللہ نے مال بھی بڑا عطا فرمایا ہے، اور مال سارا دا سارا طالب علم تے لٹان والے، علماء دی خدمت اندر لٹان والے۔ میں تے یحییٰ بن معین رحمت اللہ دے بارے تذکرۃ الحفاظ اندر پڑھیا ہے کہ 1,50,00,000 درہم انہاں نے اپنے مال دے وچوں طالب علم تا خرچ فرمائے، انہاں نے علماء دی خدمت اندر پیش فرمائے۔ اس واسطے لوگو مال خرچ کرنا ہے، ضرور کرنا ہے، ساریاں دی خدمتاں کرنیاں نے، لیکن انہاں طلباء دی خدمت بھی کرنی ہے۔ انہاں تے خرچ کرو گے اللہ رب العالمین دنیا آخرت اندر اتنا عطا فرما دیں گے۔ آئیے کائنات دے لوگو، باب الصلاۃ والا دروازہ، باب الجہاد والا دروازہ اور باب الصدقے والا دروازہ بھی ہو چکی ہے، اور چوتھا دروازہ تواڈے سامنے بیان کرنا چاہنا، جس دروازے نو باب الریان کیا جاندا ہے۔ ماشاءاللہ سارے دے سارے چہرے مینوں نظر آ رہے نے، اے روزے رکھن والے نے، قیام اللیل کرنے والے نے، اللہ دی عبادت کرنے والے نے۔ کل قیامت والا دن ہوئے گا، اللہ رب العالمین انہاں مہماناں نو باب الریان تو اپنی جنت دا مہمان بنا دیں گے، اپنی جنت دا وارث بنا دیں گے۔ آئیے کائنات دے لوگو، زیادہ بحث نہیں کراں گا، صرف رمضان دا ذکر کرنا چاہنا۔ اے رحمتاں والا مہینہ، اے برکتاں والا مہینہ، اے رب دا مہمان مہینہ، 3-4 دن باقی نے، ساڈے تو رخصت ہو کے روانہ ہو جائے گا۔ آئیے کائنات دے لوگو، سانو پیغام کی دے کے جائے گا؟ میں توجہ دلانا چاہنا، میں غور و خوض کروانا چاہنا۔ اداس کر کے ہم کو مہمان جا رہا
ہے، اداس کر کے ہم کو مہمان جا رہا ہے، آنے کا کر کے وعدہ رمضان جا رہا ہے، اداس کر کے ہم کو مہمان جا رہا ہے، آنے کا کر کے وعدہ رمضان جا رہا ہے، رحمت کا سمندر یہ برکتوں کا دریا، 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 پورا سنا کہ ہم کو قرآن جا رہا ہے، آنے کا کر کے وعدہ رمضان جا رہا ہے، شب کو قیام کرنا جس نے ہمیں سکھایا، رب کو راضی کرنا جس نے ہمیں بتایا، شب کو قیام کرنا جس نے ہمیں سکھایا، رب کو راضی کرنا جس نے ہمیں بتایا، پورا سنا کہ ہم کو قرآن جا رہا ہے، آنے کا کر کے وعدہ رمضان جا رہا ہے، آئیے کائنات دے لوگو آمینہ دے لال پیغمبر جناب محمد، کیوں جی تھکے تے نہیں جے او کوئی اکے تے نہیں جے او قرآن سن دے پڑھا کوئی اکیا کردا ہے، انشاءاللہ مختصر گل بیان کرنا چاہنا، انشاءاللہ میں 8 دروازے مکمل کرنے نے، بات نو ذرا کلوز کرنا چاہنا، انشاءاللہ تسی محبت اور پیار دا ثبوت پیش کرنا ہے، ذرا سارے دے سارے مل کے ایک واری اللہ دی پاکیزگیاں بیان کرو، ذرا کہو تے صحیح سبحان اللہ، سینہ ٹھریا تے ایک واری پھر کہہ دیو، آئیے کائنات دے لوگو باب الریان تو گزر کے روزے دار اللہ رب العالمین دی جنت دے مہمان بن جان گے، 5ویں دروازے دا ذکر کرنا چاہنا، ماشاءاللہ مینوں سارے دے سارے اے داڑیاں والے اے ماشاءاللہ والد نظر آ رہے نے، اللہ نے باپ والا منصب عطا فرمایا ہے، اللہ نے تانوں باپ بنایا ہے، اللہ نے بڑا تانوں مقام عطا فرمایا ہے، 5واں دروازہ کیڑا ہے، میں ذکر خیر کرنا چاہنا، آمینہ دلال پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، انہوں نے بولنا ہے جنہوں نے اللہ تعالیٰ نے باپ والا درجہ عطا فرمایا ہے، تاکہ پتہ چلے کیسے بڑے بڑے عزت والے افراد آئے نے، آمینہ دلال پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اے 5ویں دروازے دا کی نام ہے، حضرت عبداللہ بن قیس رضی اللہ تعالی عنہ، حضرت قیس بن سعد، حضرت قیس بن سعد رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ نبیاں دے امام پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت اندر میرے باپ نے مینوں کیا کہ قیس تو بیٹا تے میرا ہے، لیکن میرا دل کر دے تو خادم نبیاں دے امام پیغمبر دا بن جائے، نبی صلی اللہ علیہ وسلم دا چوکیدار بن جائے، نبی دا خادم بن جائے، نبی دی خدمت والا بن جائے، نبی دی دہلیز تے بیٹھن والا بن جائے، نبی دے کام کاج کرنے والا بن جائے۔ میں سبق پیش کرنا چاہنا، سانو بھی ضرورت ہے اسی اپنے بچیاں نو علماء دی خدمت اندر پیش کریے، علماء دی صحبت اندر پیش کریے، علماء دے نال ملاقاتاں کرائیے۔ ساڈے بچیاں نو اے جناب جی انگریزاں دے نام یاد نے، ساڈے بچیاں نو ایکٹراں دے نام یاد نے، ساڈے بچیاں نو پوریاں کرکٹراں دی ٹیماں دے نام یاد نے، انہاں نو نئی نام یاد تے نبیاں دے نام یاد نہیں، انہاں نو نئی نام یاد تے ولیاں دے نام یاد نہیں، انہاں نو نئی یاد صحابہ دے نام یاد نہیں، انہاں نو نئی یاد صحابیات دے نام یاد نہیں۔ ان دے اندر کندا قصور ہے، ان دے اندر میرا قصور ہے، ان دے اندر تہاڈا اپنا قصور ہے،
اندر ماحول پیدا کرو، اپنے بچیاں نو قرآن اور حدیث والا ماحول دیو، اپنے گھر اندر دین اسلام دا نفاذ کرو، انشاءاللہ دین اسلام نو تو نافذ کرے گا، اللہ رب العالمین تیرے بیٹیاں نو عالم دین بنا دے گا، اللہ تیرے بیٹیاں نو دین دا خدمت گزار بنا دے گا۔ حضرت قیس بن سعد فرماندے نے میرے باپ نے فرمایا کہ اے میرے بیٹے، بیٹا تے تو میرا ہے لیکن میرا دل کردہ نبی دا خادم بن جائے، میرا دل کردہ نبی دا نوکر بن جائے۔ حضرت قیس بن سعد فرماندے نے میں نبی دی خدمت کرنے والا بن گیا، میں نبی صلی اللہ علیہ وسلم دی دہلیز تے بیٹھن والا بن گیا، میں نبی صلی اللہ علیہ وسلم واسطے وضو دا پانی مہیا کرنے والا بن گیا، نبی واسطے مصلی بچھانے والا بن گیا۔ نبی صلی اللہ علیہ وسلم ایک دن میں آپ دی دہلیز تے بیٹھا، آمینہ دلال اپنے خیمے تو باہر آئے نے، اپنے حجرے مبارک تو باہر آئے نے، ویکھیا کہ قیس دہلیز تے بیٹھے ہے، نبی صلی اللہ علیہ وسلم قریب تو گزرے نے، فَضَرَبَنِي بِرِجْلِهِ آپ نے محبت دے نال مینوں اپنا پاؤں مبارک لگایا ہے، اور نبی صلی اللہ علیہ وسلم نے مینوں مخاطب کر کے فرمایا اے قیس ادلکا علی باب من ابواب الجنہ، اے قیس جنت دے دروازیاں دے وچوں کیا ایک دروازے دا ذکر نہ تیرے سامنے پیش کر دیا؟ فرمایا قلت بلا یا رسول اللہ، کیوں نہیں اللہ دے پیغمبر، ضرور مینوں دسو او کیڑا دروازہ ہے جس دروازے دا تسی ذکر کرنا چاہندے جے؟ آمینہ دے لال پیغمبر نے فرمایا باب لا حول ولا قوت الا باللہ، لا حول ولا قوت الا باللہ نو اللہ رب العالمین نے جنت دا دروازہ بنا دیتا ہے۔ کی مطلب ہے جڑا انسان اپنی زبان تو زیادہ اے ذکر کرنے والا ہے، لا حول ولا قوت الا باللہ دا ورد کرنے والا ہے، یقیناً اے میرے بزرگاں نوں بھی ذکر آندا ہے، اے جواناں نوں بھی ذکر آندا ہے، اے بچیاں نوں بھی ذکر آندا ہے، اے میریاں ماواں بہناں نوں بھی ذکر آندا ہے۔ ہزاراں دے حساب نہ پڑیا کر، کھانا بناندیاں ہویا میریاں ماواں بہناں کثرت دے نال ذکر کریا کرن، تسی چل دے پھر دے کام کاج کر دے اے کثرت دے نال ذکر کریا کرو، فائدہ کی ہوئے گا؟ آمینہ دے لال پیغمبر نے فرمایا جڑا لا حول ولا قوت الا باللہ نو اوڑنا بچھونا بنا لیا کردا ہے، باب لا حول تو اللہ ان دی اپنی جنت دا مہمان بنا دے گا، اللہ دی جنت دا وارث بن جائے گا۔ اور لا حول ولا قوت الا باللہ اے کتنا پیارا کلمہ ہے، کتنی عظیم اور کتنی شانہ والا کلمہ ہے۔ حضرت عبداللہ بن مسعود فرماندے نے ایک دن آمنہ دلال پیغمبر نے فرمایا اے عبداللہ الا ادلک علی کنز من کنوز الجنہ، کیا جنت دے خزانیاں دے وچوں تینوں کسے خزانے دے بارے نہ دس دیا؟ فرمایا کیوں نہیں اللہ دے پیغمبر؟ نبی پاک نے فرمایا لا حول ولا قوت الا باللہ نو اللہ رب العالمین نے اپنی جنت دا خزانہ بنا دیتا ہے۔ لا حول ولا قوت الا باللہ نو اللہ رب العالمین نے اپنی جنت دا خزانہ بنا دیتا ہے۔ آئیے کائنات دے لوگو میں توجہ دلانا چاہنا، ساری دنیا دے خزانے مل جان، ساری دنیا دیاں دولتاں مل جان، ساری دنیا دے ہیرے جواہرات مل جان، اے ساری دنیا دے خزانے مل کے بھی لا حول ولا قوت الا باللہ دا مقابلہ نہیں کر سکتے۔ کی معنی لا حول ولا قوت الا باللہ دا؟ کی مطلب لا حول ولا قوت الا باللہ دا؟ انسان اللہ دے سامنے اقرار کردا ہے، انسان اللہ دے سامنے اظہار کردا ہے کہ اے اللہ سونیا لا حول، اللہ نہ گناہاں تو بچن دی طاقت ہے، ولا قوت نہ ہی نیکی دا کام کرن دی طاقت ہے، الا باللہ
اللہ تیری توفیق دے نال اگر تیری توفیق ہوئے انسان گناہاں تو بچ جان والا ہے، اللہ تیری توفیق ہوئے انسان نیکی دا کام کرنے والا ہے، اسی سارے دے سارے اللہ دے گھر اندر آیا، اللہ دے گھر نو آباد کرنے واسطے آیا، میری ماواں بہناں آئیاں نے اللہ رب العالمین دے گھر نو آباد کرنے واسطے، اے سارے آئے نے تے اللہ دی توفیق نال آئے نے، اللہ رب العالمین دی رحمت نال آئے نے۔ کتنا بڑا ساڈا گاؤں ہے، اگر ہر انسان آ جائے یقیناً مسجد اندر پاؤں رکھن دی جگہ نہ ملے، لیکن اللہ انہاں نو ہی بلایا کردے نے جڑے اللہ رب العالمین نو پیارے لگیا کردے نے، اللہ انہاں نو توفیق عطا فرمایا کردے نے جس تے اللہ رب العالمین راضی ہویا کردے نے۔ لا حول ولا قوت الا باللہ، انسان اظہار کردہ ہے اللہ نہ گناہاں تو بچیا جا سکتا ہے نہ نیکی والا کام کریا جا سکتا ہے اللہ مگر تیری توفیق دے نال۔ میں دعوت پیش کرنا چاہنا جدو اللہ دی توفیق تو بغیر انسان کوئی نیکی دا کام نہیں کر سکتا، اللہ دی توفیق تو بغیر انسان گناہاں تو نہیں بچ سکتا، پھر کیوں نیکیاں کر کے اتران والا ہے؟ اسی نمازاں پڑھ لئیے اسی فخر کرنے والے بن جانے ہاں، اسی روزے رکھ لئیے اسی دوسریاں دا جینا حرام کر دینے ہاں، سانو اللہ اپنے گھر دی زیارت نصیب فرما دے اسی دوسریاں نو تانے مارنے والے بن جانے ہاں، اللہ ساڈے کو دین دی کوئی خدمت لینے والا بن جائے اسی جناب جی اتران والے بن جانے ہاں۔ دوستو سارے دے سارے نیکی دے کماں دی تینو توفیق دین والے جدو اللہ رب العالمین نے پھر کیڑی نیکی تے اترانا ہے، پھر کیڑی نیکی تے تکبر کرنا ہے، او کیڑی چیز ہے جڑی چیز تے تو اتران والا ہے، او کیڑی چیز ہے جڑی چیز تے تکبر کرنے والا ہے، او کیڑی چیز ہے جڑی چیز تے فخر کرنے والا ہے۔ او کملیا تیرے تے ساوی اپنے نہیں، کیوں تو تکبر کر رہے ہیں، کیوں فخر کر رہے ہیں، کیوں نخوت اندر مبتلا ہے، کیوں تو لوگاں تے اترا رہے ہیں؟ اے نیکیاں اللہ دی توفیق نہ ہویا کر دیا نے، اے گناہاں تو بچنا بھی اللہ دی توفیق نہ ہویا کردا ہے۔ اس واسطے لا حول ولا قوت الا باللہ انسان اللہ دے سامنے عقیدے دا اظہار فرماندے نے۔ اور ایک اور حدیث پیش کرنا چاہنا اگر تہاڈی اجازت ہوئے، آمینہ دے لال پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ رب العالمین نے آپ نو معراج کروایا ہے، آمینہ دے لال معراج تے گئے نے، پہلے اسمان تے حضرت آدم نال ملاقات ہوئی ہے، دوسرے اسمان تے حضرت عیسیٰ و یحییٰ نال ملاقات ہوئی ہے، تیسرے اسمان تے حضرت یوسف علیہ السلام نال ملاقات ہوئی ہے، چوتھے اسمان تے حضرت ادریس نال ملاقات ہوئی ہے، پنجویں اسمان تے حضرت ہارون علیہ السلام نال ملاقات ہوئی ہے، چھٹے اسمان تے حضرت موسیٰ کلیم نال ملاقات ہوئی ہے، اور ستویں اسمان تے جد الانبیاء حضرت ابراہیم نال ملاقات ہوئی ہے۔ جدو آمینہ دے لال حضرت ابراہیم علیہ السلام کل پہنچے نے، میں اتھے محبت دا اظہار کرنا چاہنا، ایمان تازہ ہو جائے گا۔ ستے رہن صدیق کتھے بابا جی سبسام رحمت اللہ علیہ یاد آئے، اللہ جتھے بزرگ لیٹے نے اللہ کروٹ کروٹ انہاں نو سکون عطا فرما، انہاں دی قبر نو نور دے نال منور فرما۔ بابا جی محبت دا اظہار کر دینے کہ ستے رہن صدیق فاروق ہوری، ستے رہن صدیق فاروق ہوری، تو فلکا تے آ جا چپ کر کے، براق تے چڑھ کے لیل سرا، براق تے چڑھ کے لیل سرا، تو سفر مکا جا چپ کر کے، اقصا دے وچ نے نشان کئی جو بنائے میں تیرے
ویکھن لئی راواں تک تک ویندے او راواں تک تک ویندے سارے نبی دو رکعتاں پڑھا جا چپ کر کے حضرت ابراہیم خلیل نہ ملاقات ہوئی ہے الیک سلیک ہون تو بعد جدو اللہ دے پیغمبر جان لگے نے حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اے آمینہ دے لال پیغمبر جی میرا پیغام لے جاؤ کی پیغام ہے فرمایا امت دے نام ہے دسو تے صحیح کی پیغام ہے فرمایا اللہ نے جڑی جنت بنائی ہے اے جنت اندر جڑی زمین ہے اے زمین بڑی سرخیز ہے بڑی پکیزہ ہے بڑی عمدہ ہے لیکن بالکل صاف شفاف ہے اللہ رب العالمین دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو مخاطب کر کے فرمان دینے سونے اپنی امت نو پیغام دیا جے بڑی عمدہ زمین ہے بڑی اعلیٰ زمین ہے بڑی پکیزہ زمین ہے لیکن ساری دی ساری اے ویلی پئی ہوئی ہے ایتھے باغ لگان والے بن جان ایتھے بغات جناب جی لگان والے بن جان ایتھے کاشتکاریاں لگان والے بن جان اللہ دے پیغمبر نے فرمایا کی مطلب باغ لگان تو حضرت ابراہیم نے فرمایا لا حول ولا قوت الا باللہ نو اللہ نے جنت دے بغات بنا دیتا ہے جڑا انسان اندہ ذکر کرے گا لا حول ولا قوت الا باللہ جڑا انسان اندہ ورد کرے گا اللہ ایسے انسان دے جنت اندر بغات پیدا فرما دیں گے قیامت والا دن ہوئے گا اللہ دی جنت اندر اللہ رب العالمین دے باغاں دا مالک ہوئے گا اللہ دے باغاں دا وارث ہوئے گا آئیے کائنات دے لوگو چھٹے دروازے دا ذکر کرنا چاہنا جس دروازے نو الباب الایمن کیا جاندہ ہے الباب الایمن دا معنی کیے الباب الایمن دا معنی ہے برکتاں والا دروازہ اور کتنا عظیم دروازہ ہے کتنا عظیم دروازہ ہے اے میری گل دھیان نہ یاد کریا جے اے نچوڑ ہے میرے خطبے دا اے خلاصہ ہے میری تقریر دا اے زبدہ ہے میرے تقریر دا اے زبدہ ہے میرے بیان دا الباب الایمن دروازہ کتنا پیارا ہے آمینہ دلال پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مینوں تے لگدا ہے میرے تو بہتا تسی تھک گئے ہو نہ میرے مسلمان ویرا نہ تھکنا ہے تے نہ تھکن دینا ہے نہ اکنا ہے نہ اکن دینا ہے انشاءاللہ نال نال لے کے چلنا ہے اللہ رب العالمین دی جنت دا نظارہ کرانا ہے میں ذکر کر رہا الباب الایمن دا معنی ہے برکت والا دروازہ اور کتنا عظیم دروازہ ہے اے کتنا عالی شان دروازہ ہے انشاءاللہ الرحمن میری گل سنن تو بعد تسی سارے نے ہاتھ کھڑے کر لینے نے کہ الباب الایمن تو میں اللہ دی جنت دا مہمان بنا گا الباب الایمن تو میں اللہ رب العالمین دی جنت دا وارث بنا گا ایک ایسا دروازہ ہے نبیان دے امام پیغمبر نے فرمایا کل قیامت والا دن ہوئے گا اللہ رب العالمین دے سامنے آمینہ دلال پیغمبر سجدے اندر پہ جان گے قربان جائیں اپنے نبی دی محبت تو قربان جاواں اپنے نبی دی چاہت تو قربان جاواں اپنے نبی صلی اللہ علیہ وسلم دی طرف تو دنیا اندر ہی تیرے واسطے رون والے کدھر غارہ اندر آنسو بہان والے رات دی تاریکی اندر آنسو بہان والے بقیع الغرقد اندر جا کے آنسو بہان والے تیرے واسطے آمینہ دے لال رون والے تیرے واسطے دعاواں کرن والے اور تو آمینہ دے لال واسطے کی کرن والا ہے تو آمینہ دے لال واسطے کی پیش کرن والا ہے ساری زندگی آمینہ دے لال امت واسطے گزارن والے نبی صلی اللہ علیہ وسلم نو طائف دی وادی اندر اگر لہو لہان کیتا گیا تے کندے واسطے اپنی امت واسطے نبی دے دندان مبارک جن شہید کیتا گیا ہے کندے واسطے اپنی امت واسطے نبی صلی اللہ علیہ وسلم دے چچا حمزہ دی لاش تے ٹکڑے کیتے گئے نے کیس واسطے اپنی امت واسطے نبی صلی اللہ علیہ وسلم
وسلم دی کمر مبارک تے اوجری ڈالی گئی ہے کہ اس واسطے اپنی امت واسطے نبی صلی اللہ علیہ وسلم نو بیٹیاں دے بارے ستایا گیا ہے، بیٹیاں دے بارے تڑپایا گیا ہے کہ اس واسطے اپنی امت واسطے نبی دے غلام بلال نو انگاریاں تے لٹایا گیا ہے، گلیاں اندر گھسیٹیا گیا ہے، سینے تے پتھر رکھے گئے نے کہ اس واسطے اپنی امت واسطے زنیرہ دی اکھیاں نکال دتیاں گئیاں نے کہ اس واسطے اپنی امت واسطے خباب بن عرب نو سولی تے لٹکا دیتا گیا ہے کہ اس واسطے اپنی امت واسطے آل یاسر نو مصیبتاں دے پہاڑ توڑے گئے نے کہ اس واسطے اپنی امت واسطے سمیہ دے لاش دے دو ٹکڑے کیتے گئے نے کہ اس واسطے اپنی امت واسطے اور نبی تیرے واسطے رون والے، نبی تیرے واسطے دعاواں کرن والے، نبی تیرے واسطے التجاواں کرن والے، تو نبی تے درود بھی نہیں پڑھ سکدا، تو نبی دی سیرت نو بھی نہیں اپنا سکدا، تو قیام اللیل بھی نہیں کر سکدا، تو نبی صلی اللہ علیہ وسلم تے نازل ہون والا قرآن بھی نہیں پڑھ سکدا، کیوں نہیں تو نبی دی سنت نو رکھ سکدا، کیوں نہیں نبی دی سیرت نو اپنا سکدا؟ کل قیامت والا دن ہوئے گا، باپ بھی تینوں چھڑ جائے گا، ماں بھی چھڑ جائے گی، اولاد بھی چھڑ جائے گی، دوست یار بھی چھڑ جان گے، اوتھے بھی کم آن گے تے آمنہ دے لال کم آن گے، نبی دی اللہ رب العالمین دی عدالت ہوئے گی، اللہ دے پیغمبر امت واسطے سجدے اندر پہ جان گے، اللہ رب العالمین دے حضور سجدہ کرن گے، اللہ رب العالمین فرمان گے ارفع رأسک یا محمد صلی اللہ علیہ وسلم، اپنے سر نو اٹھا لو، اللہ رب العالمین فرمان گے اے میرے محبوب سونیا ادخل الجنت من امتی کا من لا حساب علیہ، اللہ رب العالمین فرمان گے محبوب تحفہ لے لو، انعام لے لو، اکرام لے لو، اللہ دی طرف ریلیف لے لو، اللہ جی کی ہے فرمایا اپنی امت دے وچوں اونا لوگاں نو الباب الایمن تو گزار کے میری جنت دا مہمان بنا لو جنہ کل میں حساب و کتاب لے نہیں کوئی نہیں، بغیر حساب و کتاب جو اللہ دی جنت اندر جان والے الباب الایمن دے دروازے تو گزر کے میں سوال کرنا چاہنا اکاڑے دے مال اندر چلا جائیں، اکاڑے دی مارکیٹ اندر چلا جائیں، باسکٹ پکڑ لیں اور سارے دے سارے مال دے وچوں چون چون کے چیزاں اپنی مارکیٹ اندر اپنی ٹوکری اندر سجا لیں، ٹوکری اندر سجان تو بعد جدوں جناب جی تو سامان پیک کروان واسطے کاؤنٹر تے جائے گا، انہیں چھوٹی تو چھوٹی چیز دا بھی حساب لینا ہے، انہیں بڑی تو بڑی چیز دا بھی حساب لینا ہے، حساب و کتاب تو بغیر کوئی بھی چیز تینو نال لے جان دی اجازت نہیں ہوندی۔ آئیے کائنات دے لوگو، اللہ نے دنیا نو مال بنا دیتا ہے، اسی دنیا اندر آئے ہاں، اللہ دیا نعمتاں استعمال کر رہے ہاں، اللہ رب العالمین دیا چیزاں استعمال کر رہے ہاں، اسو اللہ رب العالمین نے اکھیاں دا نور عطا فرمایا ہے، اللہ نے قوت گویائی واسطے زبان عطا فرمائی ہے، اللہ نے قوت سما واسطے کن عطا فرمائے نے، او کیڑی نعمت ہے جڑی اللہ نے مینوں تینوں نہیں عطا فرمائی؟ قیامت والا دن ہوئے گا، اللہ دی عدالت اندر پہنچے گا، اللہ دے کاؤنٹر اندر پہنچے گا، اللہ نے ایک ایک چیز دا حساب لینا ہے، اندازہ کرو او کیویں حساب دیواں گے، اللہ رب العالمین نو کیڑے منہ نال حساب دیاں گے، ثم لا تسألن یومئذ عن النعیم، اے آیت اللہ رب العالمین نے نعمتاں دا سوال کیتا جائے گا، اے تیرے میرے تے اللہ نے نازل نہیں فرمائی، 1400 سال پہلے اے اللہ نے اونا لوگاں تے نازل فرمائی ہے جڑے زمین تے سون والے سن، کھجوراں کھان والے سن، چشمے دا پانی پین والے سن، اللہ اونا نو مخاطب کر کے فرما رہے نے تواڈے کول نعمتاں دا حساب و کتاب
کتاب لیا جائے گا، تواڈے کول سوال کیتا جائے گا۔ ساڈیاں تے نعمتاں ایسیاں نے جڑیاں اللہ رب العالمین نے ساڈے تو پہلے بادشاہاں نوں بھی نصیب نہیں فرمائیاں۔ اللہ نے سانو ایسیاں سہولتاں عطا فرمائیاں نے جڑیاں ساڈے تو پہلے اللہ نے تے نبیاں نوں بھی نہیں عطا فرمائیاں۔ میرے ویر حساب و کتاب دیواں گے تے کیڑے منہ نال جا کے دیواں گے؟ اللہ رب العالمین دے سامنے پیش ہوواں گے، کیڑے منہ نال پیش ہوواں گے؟ اس واسطے دعا کریا کر اللہ الباب الایمن تو بغیر حساب و کتاب دے اپنی جنت دا مہمان بنا دے، اپنی جنت دا وارث بنا دے۔ اور آئیے کائنات دے لوگو، الباب الایمن تو کنے لوگ اللہ دی جنت دا مہمان بن گئے؟ نبیاں دے امام پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ جدو تواڈی آواز آنی بند ہو گئی میرا بھی سلام ہو جائے گا، میں انشاءاللہ تواڈے نال نالیاں محبت دا اظہار کرو گے، حوصلہ افزائی کرو گے۔ میں نہیں کہنا ہزار ہزار دا نوٹ لے آؤ، کوئی 500 دا نوٹ دے کے حوصلہ افزائی کرو، میں کہنا سبحان اللہ الحمدللہ توجہ دے نال گلا سماعت فرما لو، یہی میرے حوصلہ افزائی لئی کافی ہے۔ آمینہ دے لال پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کنے لوگ بغیر حساب و کتاب تو اللہ رب العالمین دی جنت اندر جان گے؟ فرمایا میری امت دے اندروں 70,000 بندے اللہ رب العالمین دی جنت اندر بغیر حساب و کتاب تو جان گے۔ وہ 70,000 تے بڑے تھوڑے نے، 70,000 تے بڑے تھوڑے نے۔ اتنی بڑی اللہ دے پیغمبر دی امت ہے، صرف 70,000 اے تے انجی لگ دے جویں آٹے اندر نمک دے برابر تعداد ہے گی ہے۔ سن لو آمینہ دے لال پیغمبر دا فرمان ہے، آپ نے فرمایا صرف 70,000 نہیں، ہر ایک دے نال 70,000 اور بھی اللہ دی جنت اندر جان گے۔ 17 نو 17 نال ضرب دے لیو، 17 نو 17 دے نال ملٹی پلائی کر لو، نتیجہ تواڈے سامنے آ جائے گا۔ 4 ارب 90 کروڑ بندہ، 4 ارب 90 کروڑ بندہ، 4 ارب 90 کروڑ بندہ نبی صلی اللہ علیہ وسلم دی امت دے وچوں بغیر حساب و کتاب دی اللہ دی جنت دا وارث بن جائے گا۔ میں دعا کرن لگیا میریاں مہماں بہناں بھی آمین کہن، میں دعا کرن لگیا جوان بزرگ بچے بھی محبت نہ جواب دین۔ اللہ سانو سارے نو جڑے بھی آیا الباب الایمن تو اپنی جنت دا مہمان بنا لے، اللہ رب العالمین اپنی جنت دا وارث بنا لے۔ آئیے کائنات دے لوگو 7ویں دروازے دا ذکر کرنا چاہنا، ساری کائنات دے امام پیغمبر جناب محمد رسول اللہ۔ گل ذرا نیڑے نیڑے لگ گئی ہے، توجہ میری طرف کرے آجے، دی اینڈ ہونے لگی ہے، اختتام وال بات نو لے کے جا رہے ہاں۔ 6 دروازے ہو گئے نے، 7ویں دروازے دا ذکر فرما رہے ہاں۔ 7ویں دروازے نو کی کیا جاندا ہے؟ الوالدی، باپ دے نام تے اللہ تعالیٰ نے جنت ایک دروازہ ہی بنا دیتا ہے۔ ہون بڑی سبحان اللہ آئی۔ آئیے کائنات دے لوگو باپ بولے نے، آئیے کائنات دے لوگو شان سنیا جے باپ دا، کیسا اللہ رب العالمین نے باپ دا مقام بنایا ہے، کیسا اللہ نے باپ دا شان بنایا ہے۔ حضرت ابو درداء رضی اللہ تعالی عنہ فرماندے نے میرے کول ایک آن والا آیا ہے، آ کے کہندا ہے اے ابو درداء تسی رسول پاک دے صحابی ہو، ایک مسئلہ تے دسو مینوں۔ فرمایا کیڑا مسئلہ ہے؟ آ کے مسئلہ پوچھن والا کہندا ہے کہ میری بیوی دے بارے میرا باپ مینوں کہندا ہے کہ بیٹا تیری بیوی دا اخلاق اچھا نہیں، تیری بیوی دا کردار اچھا نہیں، تیری بیوی دا اٹھنا بیٹھنا اچھا نہیں، تیری بیوی دے اندر اللہ رب العالمین دی بندگی دی تڑپ نہیں، تیری بیوی دے اندر کوئی اچھا اخلاق و کردار نہیں، اس واسطے اپنی بیوی تو جدا ہو جا، اپنی بیوی نو طلاق دے دے۔ آ کے کہنا میں بڑا پریشان ہاں،
بیوی نال محبت بھی بڑی ہے لیکن باپ دا احترام بھی بڑا ہے. باپ کہہ رہے ہے اخلاق و کردار دی بیوی اچھی نہیں, طلاق دے دے, مینو مسئلہ دے دسو میں کن دی مننا, اپنی بیوی دی مننا یا اپنے باپ دی مننا. حضرت ابو دردہ فرماندے نے میں تینوں ایندا جواب اپنے کولوں نہیں آمینہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان نال دینا چاہنا. جو تیرا باپ تینوں کہہ رہا ہے باپ دی فرما برداری کرنے والا بن جا, اس واسطے کہ اللہ نے باپ دے نام تے الباب الوالد الوالد اوسط ابواب الجنہ, اللہ نے باب الوالد دے نام تے جنت دا دروازہ بنا دیتا ہے. اس دروازے تو او خوش نصیب انسان گزر کے اللہ رب العالمین دی جنت دا مہمان بنے گا جڑا باپ دیاں فرما برداریاں کرنے والا, جڑا باپ دی خدمتاں کرنے والا, باپ نال محبتاں کرنے والا, باپ دی اطاعت کرنے والا. او منیا اللہ نے ماں دی بڑی عظمت بنائی ہے, منیا اللہ نے ماں دا بڑا شان بنایا ہے, منیا اللہ رب العالمین نے ماں نو بڑا درجہ عطا فرمایا ہے. اللہ رب العالمین نے جنت ماں دے قدمے اندر لا کے رکھ دیتی ہے. اللہ رب العالمین نے ان اللہ حرم علیکم حقوق الامہات, ماما دیاں نافرمانیاں حرام کر دیتیاں نے. اللہ رب العالمین دے پیغمبر دے کول ایک آن والا آیا, فرمایا سب تو زیادہ میرے حسن سلوک دا مستحق کون ہے؟ نبی نے 3 باری فرمایا امکا ثم امکا ثم امکا, تیری ماں سب تو زیادہ تیرے حسن سلوک دی مستحق ہے. ماں دی شان بڑی ہے, ماں دی عظمت بڑی ہے, ماں دا مقام بڑا ہے, لیکن اے مطلب نہیں کہ باپ نو چھڑ دیتا جائے, باپ نو فراموش کر دیتا جائے, باپ نو پسے پش ڈال دیتا جائے, باپ دا انسان نا فرمان بن جائے. اگر اللہ نے جنت ماں دے قدمہ تھلے رکھی ہے تے جنت دا دروازہ اللہ رب العالمین نے باپ نو بنا دیتا ہے. ادو تک اے جنت تینوں نہیں مل سکے گی جدو باپ دا خدمت گزار نہیں بنے گا, باپ دی اطاعت کرنے والا نہیں بنے گا. آمینہ دے لال پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان, آپ نے فرمایا رضا فی رضا الوالد, اللہ رب العالمین نے اللہ رب العالمین نے اگر باپ تیرے تے راضی ہے تے اللہ رب العالمین بھی تیرے تے راضی ہے. اگر تیرے تے باپ تیرا ناراض ہے تے آسمان والا شہنشاہ بھی تیرے تے ناراض ہے. اور دوسرا فرمان پیش کرنا چاہنا, وقت بڑا مختصر ہے, میں اکتاہٹ اندر تو مبتلا نہیں کرنا چاہنا. آپ نے فرمایا 3 بندے ایسے نے اللہ کو جدوں بھی دعا کر دینے, اللہ رب العالمین کو جدوں بھی منگ دینے, اللہ دے سامنے جدوں بھی ہتھاں نو پھیلا لیندے نے, اللہ دے سامنے جدوں بھی جھولیاں نو اٹھا لیندے نے. اللہ ایسے 3 بندیاں دے اٹھے ہوئے ہتھاں نو خالی لٹایا نہیں کر دے, اللہ جھولیاں پر پر عطا کریا کر دے نے. او 3 بندے کیڑے نے؟ آمینہ دے لال نے فرمایا سب تو پہلا بندہ, سب تو پہلا بندہ, توجہ نال سماعت فرمایا جے, فرمایا دعوت المظلوم. جدو مظلوم اللہ رب العالمین کو دعا کردا ہے, مظلوم دی دعا 7 آسماناں دے پردے چیر کے اللہ رب العالمین دے عرش تے پہنچ جایا کر دی ہے. اللہ رب العالمین خود اوندا انتقام لیندے نے, اللہ خود اوندا دفاع کر دے نے. اور دوسرا بندہ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا دعوت المسافری, سفر کرنے والا مسافر جدوں بھی اللہ کو دعا کردا ہے دوران سفر اللہ کو جو بھی منگدا ہے اللہ رب العالمین اس مسافر دی دعا نو رد نہیں کر دے. میں بھی سفر کر کے آیا, میں بھی مسافر ہاں, میں بھی تہاڈا مہمان بن کے آیا, میں دعا کرنا چاہنا, محبت دا ثبوت دیا جے, آمین دا مظاہرہ کریا جے. اے اللہ سونیا جننے بھی اسی تیرے گھر اندر جمع ہویا اللہ سانو ساریاں نو انج اپنے پیارے گھر بیت اللہ دیاں حاضریاں نصیب فرما.
اس واسطے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا دعوت المسافری، مسافر جدوں اللہ کول منگدا ہے اللہ رب العالمین اندیاں دعاواں بھی قبول فرما لیا کردے نے۔ باپ بولیا جو ذرا دھیان دے نال، تیسرا بندہ آپ نے فرمایا دعوت الوالدی علی والدی، باپ جدوں اپنی اولاد دے حق اندر دعا کردا ہے اللہ رب العالمین باپ دی دعا نو رد نہیں فرمایا کردے۔ او میں تینوں کہنا کہ کیوں اپنے بیٹیاں نو در در دا بھکاری بنا دیتا ہے، کدے کسے در تے جان والے نے، کڑیاں چھلیاں اندر مبتلا ہون والے نے، کدے کدرے گدی نشین دی غلامی کرن والے نے۔ اللہ رب العالمین نے والدین تو ود کے کوئی ولی بنائے کوئی نہیں۔ اپنے آپ نو اللہ دے دین تے لگاؤ، اپنے بچیاں واسطے دعا کرو، نہ لے لے کے اپنے بچیاں واسطے اللہ رب العالمین کول منگیا کرو۔ جدوں والدین دعاواں کردے نے اپنی اولاد دے حق اندر، اللہ رب العالمین ماما دی دعا قبول فرما کے امام بخاری جیسے محدث پیدا کریا کردے نے۔ جدوں ماما دعا کردیاں نے اپنے بچیاں دے حق اندر، اللہ رب العالمین امام مالک جیسے محدث پیدا کریا کردے نے۔ جدوں ماما دعا کردیاں نے، جدوں باپ دعا کردے نے اپنی اولاد دے حق اندر، اللہ احمد بن حنبل جیسے محدث پیدا کریا کردے نے۔ اس واسطے والدین دے سامنے گزارش ہے نہ لے لے کے اپنی اولاداں واسطے دعا کریا کرو۔ اللہ رب العالمین ماپیاں دی دعاواں نو رد نہیں کردے۔ باپ دا کیسا مقام ہے، باپ دا کیسا شان ہے، باپ دی کیسی عظمت ہے۔ میں تے محبت والیاں بولیاں بولنا چاہنا، وکھرے جگ تو رتبے عظمت وکھری ہے، دنیا پھر لے پیو دی شفقت وکھری ہے۔ وکھرے جگ تو رتبے عظمت وکھری ہے، دنیا پھر لے پیو دی شفقت وکھری ہے، دنیا پھر لے پیو دی شفقت وکھری ہے۔ باپ دی گھلا شیری شیر بنا دیندی، کنڈ تے تھاپی مار دلیر بنا دیندی، کنڈ تے تھاپی مار دلیر بنا دیندی۔ وکھرے جگ تے رتبے عزت وکھری ہے، دنیا پھر لے پیو دی شفقت وکھری ہے، دنیا پھر لے پیو دی شفقت وکھری ہے۔ لوکاں بھانے بے شک گالیاں پیو دیاں نے، ایک ہی کملے جانن نالا کیوں دیاں نے۔ لوکاں بھانے بے شک گالا پیو دیاں نے، ایک ہی کملے جانن نالا کیوں دیاں نے۔ قسم کوریاں وچ وی لذت وکھری ہے، دنیا پھر لے پیو دی شفقت وکھری ہے۔ اور باپ سرا دیتا جن ہون تے ویر مرن کنڈ خالی، ماوا باج محمد بخشا تے کون کرے رکھوالی۔
آئیے کائنات دے لوگوں باپ دی خدمت کرنی ہے. اگر اللہ رب العالمین نے تینوں زندگی اندر اے نعمتاں نصیب کر دیتیاں نے, اللہ رب العالمین نے دولتاں نصیب کر دیتیاں نے, ماں پیاں دی قدر کرن والا بن جا, ماں پیاں دی خدمت کرن والا بن جا, ماں پیاں دی آنکھیں لگن والا بن جا. اللہ رب العالمین دنیا اندر بھی استا عطا فرمان گے, اللہ آخرت اندر بھی استا عطا فرمان گے. ماں پیاں دے کول اونچ نیچ ہو جائے کوریاں نہ پایا کر, تانے نہ دیا کر, گلا نہ کریا کر, گردنا نہ موڑیا کر, اوف نہ کریا کر, ماں پیاں دے سامنے اچا نہ بولیا کر, ماں پیاں دی سن کے سرے تسلیم خم کر لیا کر. جنہ ماں پیاں دے سامنے نیواں ہوئے گا اللہ انہاں تینوں اونچیاں کر دین گے. جنہ ماں پیاں دے سامنے نرم بنے گا, نازک بنے گا, بچہ بن کے رہے گا, اللہ رب العالمین لوگاں دے سامنے تینوں وڈا بنا دین گے. آئیے کائنات دے لوگو, آمینہ دے لال پیغمبر نے فرمایا البرکات مع اکابرکم, برکتاں حاصل کرنا چاہندے جے اللہ نے برکتاں تواڈیاں وڈیاں نال جوڑ دتیاں نے. وڈیاں دی خدمت کرو گے برکتاں دے دروازے کھل جان گے. میں تے کیا کرنا, میں تے کیا کرنا, میں تے کیا کرنا, ماں دے بارے کیا کرنا. دنیا اندر اے میرا جملہ ضائع نہ کریا جے, کروڑاں دا جملہ تواڈی نظر کرنا چاہنا, ماما بہناں نوں توجہ دلانا چاہنا. ماں دی محبت دے بارے میں تے جگہ جگہ کیا کرنا. دنیا اندر جنیاں بھی محبتاں نے انہاں ساریاں محبتاں دی ماں اللہ نے ماں دی محبت نو بنا دیتا ہے. ساریاں محبتاں دی ماں, ماں دی محبت ہے, ماں دی محبت ساریاں محبتاں دی بھی ماں ہے. اور باپ دے بارے میں کیا کرنا, باپ دا وجود تے دور دی گل ہے. اگر تیرے گھر اندر باپ دی جتی بھی پئی ہے, کعبے دے رب دی قسم اٹھا کے کہنا اس جتی دی بھی اللہ رب العالمین نے برکت بنائی ہے. ماں پیاں دے پیر تو کے پیا کر, ماں پیاں دی خدمتاں کریا کر, ماں پیاں تے جاناں نچھاور کریا کر, اس واسطے کہ اللہ نے باب الوالدی جنت دا دروازہ بنا دیتا ہے. وہی بندہ گزر کے اللہ رب العالمین دی جنت اندر جائے گا جڑا ماں پیاں دی خدمت کرنے والا ہے, جڑا ماں پیاں دا خدمت گزار ہے. اے 7 دروازے ہو گئے نے, باب الصلاۃ والا دروازہ, باب الجہاد والا دروازہ, باب الریان والا دروازہ, باب الصدقہ والا دروازہ, الباب الایمن, اور اسی طرح الباب الایمن تو بعد الباب الوالد. اے سارے دے سارے دروازیاں دا ذکر تواڈے سامنے کر دیتا ہے. 7واں دروازہ باب لا حول ولا قوت الا باللہ. اے سارے دے سارے 7 دروازیاں دے نام آمینہ دے لال پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی نبوت والی زبان تو بیان فرمائے نے. آخری دروازہ بیان کرن لگا, آخری گلاں بیان کرن لگا, ایمان تازہ ہو جائے گا. 8ویں دروازے دا ذکر قرآن اندر بھی بیان نہیں ہویا, 8ویں دروازے دا نام نبی دے فرمان اندر بھی ذکر نہیں ہویا. محدثین نے تگو دو کیتی ہے, محدثین نے کوشش کیتی ہے, محدثین نے اجتہاد کیتا ہے. انہوں نے ساڈے سامنے 8ویں دروازے دا ذکر فرمایا. 8واں دروازہ یا پھر باب الحج والعمرہ ہو سکتا ہے, یا باب الصبر ہو سکتا ہے, یا باب الکاظمین الغیظ والعافین عن الناس ہو سکتا ہے. جڑے کثرت دے نال حج عمرے کرن والے نے, اللہ دے گھراں دی زیارت کرن والے نے, قیامت والا دن ہوئے گا اللہ باب الحج والعمرہ تو اللہ رب العالمین اپنی جنت دا مہمان بنا دے گا. اور یاد باب الصبر, ساری زندگی ازمائشاں اندر گزری ہے لیکن شکوہ نہیں کیتا, اللہ دا گلہ نہیں کیتا, اللہ رب العالمین دی نافرمانیاں نہیں کیتیاں. اللہ دی رضا تے اللہ رب العالمین دی قضا تے راضی ہون والا بن گیا ہے. قیامت والا دن ہوئے گا, صبر کرنے والا باب الصبر والے دروازے تو اللہ دی جنت دا مالک بنا دیتا جائے گا. یا پھر باب الکاظمین الغیظ والعافین عن الناس, اگر مزاج دے خلاف گل ہو جائے,
اونچ نیچ ہو جائے کسے ماڑے بندے دے کولوں بدلہ لے سکدا ہے ظلم کر سکدا ہے پریشر پا سکدا ہے لیکن غصہ آن دی وجہ تو غصہ نکالدا نہیں بلکہ غصہ پی کے انہوں معاف کر دیندا ہے آمینہ دے لال پیغمبر نے فرمایا باب القاسمین الغیظ والعافین عن الناس غصے نو پی جان والے لوگاں نو معاف کر دینے والے قیامت والا دن ہوئے گا اس دروازے تو گزر کے اللہ دی جنت دے مہمان بن جان گے اے 8 دروازیاں دا ذکر میں تواڈے سامنے بیان فرمایا ہے ہن صرف 3 حدیثاں سن لو تے میرا سلام ہے بڑیاں پیاریاں حدیثاں نے بڑے ہی پیارے فرمان ہے انمول اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے فرمان ہے کئی ایسے خوش نصیب انسان بھی ہون گے کئی ایسے خوش نصیب انسان بھی ہون گے کل قیامت والا دن ہوئے گا اونا لوگاں واسطے جنت دے سارے دروازے ہی کھول جان گے دربان جنت کہیں گے حضور ایتھوں گزر کے جنت اندر داخل ہو جاؤ باب الصلاۃ تو آ جاؤ باب الجہاد تو آ جاؤ باب الوالد تے آ جاؤ او کیڑے خوش نصیب انسان ہے جنہاں واسطے جنت دے سارے دروازے کھل جان گے سب تو پہلا فرمان اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا پیش کرنا چاہنا بڑا پیارا فرمان ہے تسی سارے دے سارے این دی فضیلت دے مستحق بن سکدے جے ذرا دھیان نال توجہ میری طرف کریا جے میں تانوں ہن بیدار کرنا چاہنا میں تانوں ہن ذرا سستی غفلت تو دور کرنا چاہنا آمینہ دے لال پیغمبر جناب محمد سینہ ٹھریا ہے تے پھر کہہ دیو صلی اللہ علیہ وسلم میرا سینہ تے تاں ٹھرنا ہے جدو نبی صلی اللہ علیہ وسلم واسطے میں نظریہ عقیدت پیش کرنا ہے نظرانہ عقیدت پیش کرنا ہے آمینہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا او کیڑا خوش نصیب انسان ہوئے گا او کیڑا قسمتاں والا انسان ہوئے گا سب تو پہلے میں اپنی ماما بہنا دی گل کر لواں قاری صاحب دس رہے سی ماشاءاللہ قیام اللیل دا جدو وقت ہوندا ہے اے ساڈے جڑے مرد ہے نے اے گھراں اندر آرام کردے نے ماواں بہناں سحریاں بھی بنان والیاں ماواں بہناں کھانے بھی بنان والیاں ماواں بہناں افطاریاں بھی تیار کرن والیاں قربان جائیے ماواں بہناں دیاں محنتاں تو اس دے باوجود ادھی رات دے ویلے آ کے قیام بھی کرن والیاں اللہ رب العالمین نے یقیناً انہاں نوں صلے عطا فرمانے نے یقیناً انہاں نوں صلے عطا فرمانے نے اپنی ماما بہنا دی خدمت اندر ایک بڑا انمول تحفہ رکھنا چاہنا آمینہ دے لال پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑی بھی عورت اے 4 کام کر لیندی ہے صلہ کی ملے گا اجر کی ملے گا شان کی ملے گا مقام کی ملے گا ایسی عورت نو آمینہ دے لال پیغمبر نے فرمایا کل قیامت والا دن ہوئے گا ایسی عورت واسطے اللہ دی جنت دے 8 دروازے کھل جان گے ایسی عظمت ملے گی ایسا شان ملے گا ایسا مقام ملے گا اور 4 کام کیڑے نے نبیاں دے امام پیغمبر نے فرمایا سب تو پہلا کام المرأۃ اذا صلت خمسہا جیڑی عورت 5 نمازاں پڑھنے والی ہے روزانہ دیاں 5 نمازاں پڑھنے والی ہے کتنا آسان کام ہے دوسرے نمبر تے فرمایا سامت شہرہا رمضان دے روزے رکھن والی ہے کتنا آسان کام ہے اور تیسرے نمبر تے فرمایا حافظت فرجہا اپنی عزت دی حفاظت کرنے والی ہے اپنی آبرو دی حفاظت کرنے والی ہے اور چوتھے نمبر تے فرمایا وَأَطَاعَتْ بَعْلَهَا خامن دی فرما برداری کرنے والی ہے نمازہ پڑھنے والی عورت روزے رکھن والی عورت اپنی عزت دی حفاظت کرنے والی عورت اپنی خامن دی فرما برداری کرنے والی عورت اے 4 کام کرنے والی عورت آمینہ دلال نے فرمایا فَلْتَدْخُلْ مِنْ أَيِّ أَبْوَابِ الْجَنَّةِ شَاءَتْ قیامت والا دن ہوئے گا اللہ انہاں نوں اختیار دے دیں گے جنت دے 8 دروازے کھل
کھل گئے نے، جس دروازے تو گزر کے میری جنت دے مہمان بن جاؤ، میری جنت دی وارث بن جاؤ۔ آئیے کائنات دے لوگو، کتنے آسان کام میں میری ماواں بہناں بھی سن رہی نے، خود بھی عمل کرو، اپنی اولاداں نو بھی دسو، اپنی سہیلیاں نو بھی دسو، اپنے رشتہ داراں نو بھی دسو۔ اللہ رب العالمین دیا رحمتاں والا مہینہ ہے، اللہ رب العالمین دیا برکتاں والا مہینہ ہے، اللہ رب العالمین دی رحمتاں لٹن والا مہینہ ہے۔ اے تے رحمتاں دا دریا چل رہا ہے، میں تے اپنے لفظاں اندر سمجھانا چاہنا، اللہ فرما رہے نے اس مہینے اندر میری رحمت دا دریا وگدا، اے دریا بھی بے بہا وگدا۔ رمضان اللہ دیا رحمتاں دا سمندر ہے، میری رحمت دا دریا وگدا، اے دریا بھی بے بہا وگدا۔ میرے بوئے تے آ کے بہ جاؤ، میریاں رحمتاں لٹ کے لے جاؤ، میں معاف کراں معاف کراں، میں معاف کراں معاف کراں، نالے پاپیاں دے دل صاف کراں، میں معاف کراں معاف کراں، نالے جنت دے ٹکٹ الاٹ کراں۔ جے تسی منگو نا انسان نہیں، میں عطا نہ کراں رحمان نہیں۔ اللہ رب العالمین دی رحمتاں والا سمندر، تھک گئے ہو مینوں یقین ہو گیا ہے، آخری گلاں کر رہا ہاں، ذرا عقیدت دے نال سماعت فرمایا جے۔ 4 کام کرن والی عورت جنت دے 8 دروازے کھل جان گے۔ دوسرا عمل نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، من انفق زوجین فی سبیل اللہ دعی من ابواب الجنہ۔ جیڑا انسان مرد ہو یا عورت جوڑا جوڑا خرچ کردا ہے اللہ دے رستے اندر، جوڑا جوڑا توجہ کریا جے میری طرف، جوڑا جوڑا اللہ دے رستے اندر خرچ کردا ہے۔ مثال دے طور تے حافظ صاحب دی خدمت کرنا چاہندا ہے، ایک سوٹ تے دینا ہی دینا ہے، لیکن جوڑا کر کے دے دیندا ہے، 2 پیش کر دیندا ہے۔ مسواک لے کے آیا ہے، 2 شیشیاں پیش کر دیندا ہے۔ اے خوشبو لے کے آیا ہے، 2 شیشیاں پیش کر دیندا ہے۔ مسواک لے کے آیا ہے، 2 مسواکاں پیش کر دیندا ہے۔ 100 دے رہا ہے، نال دوسرا 100 بھی دے دیندا ہے۔ 500 دے رہا ہے، دوسرا 500 بھی دے دیندا ہے۔ نبیاں نے امام پیغمبر نے فرمایا، جدوں بھی خرچ کردا ہے جوڑا جوڑا اللہ رب العالمین دے رستے اندر خرچ کردا ہے، اللہ رب العالمین قیامت والا دن ہوئے گا، دعی من ابواب الجنہ، جنت دے سارے دروازیاں تو بلایا جائے گا، جنت دے سارے دروازے کھل جان گے۔ کتنا آسان امر ہے، 10 دینا چاہندے جے 10 دا ہور نوٹ نال ملا لو، 50 دینا چاہندے جے ہور ملا کے 100 کر لو، 100 دینا چاہندے جے ہور ملا کے 200 کر لو، 500 دینا چاہندے جے اللہ نے استطاعت دیتی ہے تے 500 ملا کے 1000 کر لو۔ ایک سوٹ نال خدمت کرنا چاہندے جے اللہ نے طاقت دیتی ہے تے 2 کر لو۔ نظریے اندر، دماغ اندر، ذہن اندر اللہ دے پیغمبر دا فرمان رکھ لو کہ جڑا انسان ڈبل چیزاں 2 چیزاں اللہ رب العالمین دے رستے اندر خرچ کردا ہے، قیامت والا دن ہوئے گا ایسے انسان واسطے جنت دے سارے دروازے کھل جان گے، اللہ رب العالمین دی جنت اندر جائے گا۔ آخری عمل تے میرا سلام ہے، بڑا آسان عمل ہے، میں بھی کر سکنا بلکہ اسی روز کرنے ہاں، لیکن ساڈے ذہن اندر نہیں اس عمل دی فضیلت اللہ نے کیا بنائی ہے، اس عمل دی شان اللہ نے کیا بنائی ہے، اس عمل دی اللہ رب العالمین نے مقام کی بنایا ہے۔ نبیاں دے امام پیغمبر دا فرمان حضرت عثمان بیان کرنے والے نے، آمینہ دے لال پیغمبر نے فرمایا، جڑا انسان وضو کردا ہے، کیوں جی سارے وضو کرنے ہیں کہ نہیں کرنے، سارے کرنے ہیں، جڑا بندہ وضو کردا ہے اور وضو بھی سنت دے مطابق کردا ہے، آمینہ دے لال دے
طریقے دے مطابق کردا ہے، نبی صلی اللہ علیہ وسلم جیسا کردا ہے، اور مکمل سنت دے مطابق وضو کرن تو بعد دعا پڑھ لیندا ہے، اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولو، اے دعا پڑھ لیندا ہے سنت دے مطابق وضو کرن تو بعد۔ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا فتحت ابواب الجنت الثمانیۃ، اللہ ایسے خوش نصیب واسطے جنت دے 8 دروازے کھول دیندے نے۔ حالے نماز نہیں پڑھی، حالے مسجد اندر نہیں آیا، حالے نفل شروع نہیں کیتے، حالے سنتا نہیں پڑھیاں، حالے اللہ نال ملاقات نہیں ہوئی، سوچو اللہ نے کیڑیاں شاناں دے دیتیاں نے، اللہ نے کیڑے مقام دے دیتے نے، اللہ نے کیسا پروٹوکول دیتا ہے۔ کملیا مسجد اندر آ جائے گا، نماز دے انتظار اندر بیٹھ جائے گا۔ آمینہ دے لال پیغمبر نے فرمایا جڑا انسان نماز دا انتظار کردا ہے، حالے 5-6 منٹ یا 10 منٹ جماعت دے باقی رہے، انتظار کری جا رہے ہیں، آمینہ دے لال پیغمبر نے فرمایا اللہ رب العالمین دے ہاں اینجیاں جیویں نماز دی حالت اندر ہے، اللہ انج دا ثواب عطا کر دیندے نے، آسماناں تو فرشتے نازل ہو جایا کردے نے۔ اے نماز دا انتظار کرنے والا بندہ، فرشتے اپنی زبان تو کہندے نے اللہم اغفر لہ، اللہ تیری ملاقات دا انتظار کرنے والا بندہ اللہ اندے گناہاں نو معاف کر دے، اللہ تیری ملاقات دا انتظار کرنے والا بندہ اللہم ارحمہ، اللہ اندے تے رحمت فرما دے، اللہ اندے واسطے رزق دے دروازے کھول دے۔ اسمان دے نوری فرشتے لا یعصون اللہ ما امرہم، جنہاں نے اکھ چپکن دے برابر بھی اللہ دی کدے نافرمانی نہیں کیتی، وہ تیرے واسطے دعاواں پہ کر دے نے، رحمت والیاں دعاواں، بخشش والیاں دعاواں کر دے نے، مغفرت والیاں دعاواں کر دے نے۔ کتنا پیارا عمل ہے جدوں تو کرے گا یا جدوں میں کراں گا، میریاں ماواں بہناں اللہ دے پیغمبر دا فرمان ذہن اندر رکھ کے کرن گیاں، انشاءاللہ الرحمن بڑی لذت آئے گی، بڑا سکون آئے گا، بڑا سرور آئے گا، دنیا دے غماں نو بھول جائے گا، دنیا دے دکھ دور ہو جان گے، دنیا دے حزن و ملال ختم ہو جان گے، اور نبی صلی اللہ علیہ وسلم دی روحانیت اور آپ صلی اللہ علیہ وسلم دے فرامین دی مٹھاس دل اندر پیدا ہو جائے گی۔ میری دعا ہے کہ اللہ رب العالمین سانو ساریاں نو اے اچھے کام کرن دی توفیق عطا فرمائے۔ لو جی جو کچھ بیان ہویا ہے اچھا بیان ہویا ہے، اللہ رب العالمین دی طرفوں بیان ہویا ہے، اگر کوئی کمی کوتاہی ہوئی ہے تو میری اپنی طرفوں ہوئی، اللہ رب العالمین درگزر فرمائے۔ اللہ رب العالمین جڑے 3-4 دن باقی رہ گئے نے، اللہ رب العالمین جڑیاں کمیاں کوتاہیاں غفلتاں سستیاں کاہلیاں ہو گئیاں نے، اللہ تعالیٰ ندامت دے آنسو بہان والا بنائے، اللہ رب العالمین معافیاں منگن والا بنائے، اللہ پکی اور سچی سانو توبہ کرنے والا بنائے، اور جننے بھی ساڈے نقصان ہو گئے نے اللہ تیرے واسطے کیڑیاں مشکلاں نے، اللہ تیرے خزانے اندر کیڑیاں کمیاں نے، اللہ سارے ساڈے گناہاں نو اللہ نیکی اندر تبدیل فرمائے۔ اللہ رب العالمین ساڈا آنا مل بیٹھنا قرآن سننا سنانا علماء طلباء دی خدمت کرنا کروانا اللہ رب العالمین ساریاں قبول فرما کے سارے ساریاں واسطے اللہ رب العالمین ذریعہ نجات بنائے۔ اللہ رب العالمین زندگی گزاریے شان دے نال، موت آئے ایمان دے نال، آخری وقت ساڈا خاتمہ بالخیر فرمائے۔ آخری شعر ہے گئے دعائیہ کلمہ اللہ رب العالمین دی رحمتہ والا، اللہ رب العالمین دی رحمتہ نو جوش دلان والا، اس تو بعد انشاءاللہ الرحمن دعا کریے، بڑے پیارے کلمات نے انشاءاللہ سنو گے ایمان تازہ ہو جائے گا۔ اللہ رب العالمین نو پکاریا کر، اپنی زبان اندروں اپنی پرواز اندروں پکاریا کر، اندروں آواز نکال کے اللہ رب العالمین نو واجہ ماریا کر، اور اللہ رب العالمین نو کیا کر مولا غلطیاں دا ٹیر لے
کے مولا غلطیاں دا ٹیر لے کے مولا غلطیاں دا ٹیر لے کے انہاں نے بولنا جڑے گناہگار نے جڑے معصوم عن الخطا نے انہاں دے بولن دی کوئی لوڑ نہیں مولا غلطیاں دا ٹیر لے کے اسی تیرے در تے آ گئے مولا غلطیاں دا ٹیر لے کے میں تیرے در تے آ گیا معاف کر دے میں تیرا نام پکاریا جدوں آواز نکالے گا انشاءاللہ اللہ دی طرفوں جواب آئے گا اللہ دی رحمت جوش اندر آئے گی اور اللہ رب العالمین دی رحمت پکار کے گئے گی ہاں ہاں بندے تو ہے آیا ہاں ہاں بندے تو ہے آیا میں بڑا غفار ہاں ہن تو میرے کولوں معافی منگ لئی ہن میں تیرا یار ہاں ہن تو میرے کولوں معافی منگ لئی ہن میں بخشن ہار ہاں اللہ رب العالمین جو کچھ سنیا سنایا اللہ رب العالمین اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے 7 اپریل بروز اتوار بعد نماز عشاء جامعہ بیت الحمد 7 اضافی آبادی میں تکمیل قرآن کے موقع پر خصوصی خطاب بلبل قرآن واعظ شیریں بیان محبوب عوام حضرت مولانا قاری انعام اللہ عثمانی حافظہ اللہ تعالی انہاں دا ہوئے گا تمام احباب دل جمی دے نال ماشاءاللہ اس دینی پروگرام نو کامیاب کروان واسطے ضرور بھی ضرور شرکت فرمان اور ماما بہنا واسطے پردے دا بھی انتظام ہے اللہ رب العالمین سارے نو جان دی توفیق عطا فرمائے ہن ذرا مل کے دعا کر لئیے اللہ رب العالمین جڑے طلباء ماشاءاللہ قرآن دی خدمت کر رہے نے قرآن دا علم حاصل کر رہے نے اللہ انہاں دے سینیاں نو قرآن دے نور نال منور فرمائے ساڈے ماشاءاللہ قراء حضرات علماء حضرات جڑے خدمت سر انجام دے رہے نے اللہ رب العالمین انہاں دی خدمات نو قبول فرمائے جننے بھی احباب آئے نے جنیاں ماما بہنا آئیاں نے جو اللہ رب العالمین دے بارے امیداں لے کے آئیاں نے جذبات لے کے آئے نے اللہ رب العالمین سارے نے پورا فرمائے